بستان محتشم اے او پاک لوگ نے کہ اگر اینا دا پیار نہ ہوئے تے کعبے دا طواف چکر بن جاتا جے اے او گھرانہ جے اینا دا پیار نہ ہوئے تے پھر جڑے سجدے دے نا ٹکرا بن جاندیاں جے اگر ان کا پیار نہ ہو تو روزے فاقے بن جاتے ہیں اگر ان کا پیار نہ ہو تے زکات ٹیکس بن جاندی جے اگر اینا دا پیار نہ ہوئے داڑھی ایلی ہوئے یا ایلی ہوئے داڑھی دا بال سوال بن جاتا ہے اور اے کوئی گلا میں جذبات سے نہیں کہہ رہا میرے نبی پاک نے فرمایا لو ان رجلا صعد بین الرکن والمقام فصلى وصام ثم مات وهو مبغض لآل بیت محمد صلی اللہ علیہ وسلم داخل النار فرمایا اگر کوئی بندہ کعبے دے گوشے دے اندر رب دی عبادت کرے کعبے دے مقام ابراہیم دے درمیان قیام کرے سجدے کرے روزے رکھے لیکن اس حال دے اندر مرے کہ او دے دل دے اندر میری آل دا بغض سی او دے دل دے اندر میری آل دی عداوت سی میرے نبی نے فرمایا رب کعبے چ او دے سجدے نہیں دیکھے گا رب کعبے چ او دے روزے نہیں دیکھے گا فرمایا داخل النار آگ دے اندر داخل کیتا جائے گا اس وجہ نہ اسی کہنے ہاں کہ نبی کی آل سے الفت نہیں تو مر جاؤ تمہارا مرنا ہی بہتر ہے ایسے جینے سے اور ساڑھے وڈیاں نے تے نبی دی آل دا پیار اس طرح اپنے وجود دے اندر سمایا وے کہ بانی دعوت اسلامی مولانا ریاض قادری نے آکھیا کہنے لگے میرے وجود دے ٹوٹے کرو تے ٹوٹیاں دا قیمہ کرو ان کیمیاں دے پوڑے چو بھی علی علی دی صدا بلند ہوندی نظر آئے گی آنکھ دی ٹھنڈک دل دا چین پھر بولو آنکھ دی ٹھنڈک دل دا چین اللہ دے بندے ہو اے گھرانہ دے او گھرانہ وے امام اعظم ابو حنیفہ دنیا دے اندر سب تو زیادہ جنہ دی تقلید کرن والے پائے جاندے نے نا اس کو امام اعظم ابو حنیفہ کہا جاتا ہے بڑے بڑے تسی اولیاء دیکھو گے بڑے بڑے تسی ائمہ کرام دیکھو گے جدو علی دا لال آمدہ سی نا جدو سیدہ کائنات دے گھرانے دا کوئی بچہ آمدہ سی تے اے اپنے علم نو نہیں سن دیکھ دے اے اپنے قد نو نہیں سن دیکھ دے اے ہاتھ بن کے کھلو جاندے سن ددی لکھن والے نے آکھیا دست بستہ ہے بندو ہاتھ ذرا سارے دست بستہ ہے جہاں سارے زمانے والے پڑھو ذرا تھوڑا تھوڑا دست بستہ ہے دست بستہ ہے جہاں سارے زمانے والے آلہ ہے محمد کے گھرانے والے اینجا کو کتنے آلہ ہیں کتنے آلہ ہیں کتنے آلہ ہیں محمد کے گھرانے جے اے بھی نہیں نہ بول سکتے تے کادیاں زندگیاں جے تے کادیاں روٹیاں کھاندے ہو کتنے آلہ ہیں محمد کے گھرانے کٹ کے شبیر نے کربل میں کیا ہے سب اس طرح وعدہ نبھاتے ہیں نبھانے والے پڑھو اس طرح